یحییٰ نام دا یہودی اپنی چھت تے بیٹھ کے تے تو رات دی تلاوت کرے تے اچانک دے کرنا چنو قرآن پڑھن دی آواز آئی ایڈی مٹھی تلاوت پیا کو کرے کہ انہیں اس طرح کر کے دائیں میں دیکھا کون ایڈا مٹھا قرآن پیا پڑھ دے تے انہیں دیکھا کہ ادھے مکان دی چھت دے برابر ایک چہرہ ہے تے اتنا حسین چہرہ ہے ادھے لب پہ ہل دے تے قرآن پڑھن دی آواز آ رہی اسی یحییٰ یہودی نے نا غور نال قرآن سننا شروع کیتا تے پھلا کھیڑی آئے تے پڑھا قرآن دی آئے تسی بولے ہی نہیں سبحان اللہ میں نہیں کہندا تے تسی بھی نہیں بول دے ویکھو میں کیڑے میدان چٹر گیا یار میں تہانوں تصور تخیل چ اسے میدان چ لے کے جانا چاہنا آؤ کدے کوفے تے کدے دمشق دے بازاراں چ چلیے ایک باری اپنا تے ہاتھ نال دے دا وچ کے بولو سبحان اللہ امام حسین دے لباں چ آواز آ رہی وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ یا نو خیال آیا کون ہے جڑا ایڈا مٹھا قرآن پیا پڑھ دائی میں تے تسا کسے حافظ قاری تے عالم کلوں قرآن پڑھے آؤ حسین نے اسے امی کلوں قرآن پڑھے آؤ جڑی امین محمد قرآن پڑھے آئے او دے نہ بدے کے قرآن دا قاری کونے ہو سکے دائے نوجوانو یا جڑے ویلے دوڑ کے اپنی چھت دے کنارے تے آیا انہیں زمین وال جاتی ماری او دے پیرا تھلیوں زمین نکل گئی انہیں بکھیا حسین دا سر قرآن پیا پڑھ دے نیچے دھڑی کوئی نہیں دوڑ کے گلی چھے آکے زین اللہ پہ دین لے سامنے آتی جوڑ لے کہن لگا سونی شکل والے اے کون ہے جڑا نیزے تے قرآن پڑھی جان رہے ابے بلبے کے فرمان لگے اے میرا بابا حسین انہیں زین اللہ پہ دین دے قدم پھڑ لے کہن لگا سونے آج میں وعدہ کرنا میں تیرے نانے دا کلمہ پڑھنا او جیتے دو ترے دیا یا شانانے انہیں دے دیا نوکا تے قرآن پڑھی جا رہے آئے او دا نانا سچائی نبی ہے نوجوانوں نے کلمہ پڑھے آئے کہن لگاؤ میرے او پیرو دسو تو آٹے تے کنے ظلم کیتا ہے فرمایا اینا یزیدیاں ظلم کیتا ہے یا یعنی اپنی ساری برادری کٹھی کر لئی کہن لگاؤ میرے او پترو آ میرے پیر نے میرے پیران دینا یزیدیاں ظلم کیتا ہے آؤ ذرا اپنے پیران دا بدلہ لے لئیے یا یاد خاندان نے یزیدی فوج تے حملہ کر دیتا نوجوانوں جڑے بے لیا اسے بزرگنو سینے جنیدہ لگے آکے زین العابدین دے قدمہ جڑے گے پہ انہیں آخری ہچکی لئی انہیں روح پرواد کر گئی میرا ایمان کے اندر روح بھی جاندے آنکھیں دی ہوئے گی لے سجنا اسا توڑ نہیں پائی تے جان تیرے نہ لائی کہ تو راضی ہو جاؤیں تھے مل گئی کل خدائی الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ
قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبرا وآمرا ان اللہ وملائکتہ يصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما بلند آواز نال پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ بلند آواز نال پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلا آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریاء شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وآلہ وسلم ادباد عزیز القدر حاضر کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ محرم الحرام دی آخری تاریخہ نے اور آپا باب واقع کربلا دے متعلق گزارشات سماعت فرما رہے ہو 25 محرم الحرام نو یوم شہادت اور یوم وصال حضرت تاجداری ولایت امام علی مقام رضی اللہ تعالی عنہ دلاڈلے بیٹے حضرت سجاد علی بن حسین حضرت امام زین العابدین رضی اللہ تعالی عنہ تو اجدہ خطبہ جمعت المبارک حضرت امام زین العابدین رضی اللہ تعالی عنہ دی کربلا دے میدان دے بعد جو سیرت طیبائی خود چند گوشے عرض کریں حضرت امام زین العابدین رضی اللہ تعالی عنہ آپ تقریباً 25 جمادی الاول نو پیدا ہوئے باپ دا نام حسین ماں دا نام شہر بانو اللہ رب العزت نے حضرت امام زین العابدین رضی اللہ تعالی عنہ نو بے شمار ساریاں فضیلتاں بے شمار سارے فضائل بے شمار سارے کمالات عطا فرمائے آپ نو زین العابدین کیا جاندہ ہے یعنی عبادت کرنے والے دی زین عبادت کرنے والے دا حسن عبادت اتنی زیادہ فرما دے کہ کتابہ چ لکھے کہ آپ ایک دن نماز پڑھ رہی تھے آپ دے بیٹے حضرت امام محمد باقر بچپن رڑ دے آپ ایک کنویں چ گر گئے ماں شور مچا رہی کہ حضور باقر کنویں چ گر گئے حضور باقر کنویں چ گر گئے حضرت امام زین العابدین نماز ادا کر دے رہے جدو سلام پھیرے آتے آپ اپنی بیوی نو پوچھے آگے کیوں شور مچا رہی عرض کی تھی حضور باقر کافی دیر تک کنویں چ گر گئے آپ کنویں دے قریب گئے تھے حضرت امام محمد باقر نو اس طرح کر کے ہاتھ کنویں چ ڈال کے نکال لیا تے آپ دا لوں گلہ نہیں ہویا تے بیگم والوے کے فرما دے سودے رب نل کریے تے رب گھاٹے نہیں پہنتے اللہ حضرت امام باقر رضی اللہ تعالی عنہ چکے آپ دے بیٹھے لڑی امامہ دی ابراہیم خلیل اللہ علیہ السلام تو ٹر گئے تو گرامی قدر حضرات سارے دے سارے امام کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم دا ایسا عظیم گھرانہ کہ حضرت امام باقر حضرت امام زین العابدین علی بن حسین آپ جدو وضو فرمان دیتے رنگ آپ دا بالکل زرد پیلا ہو جاندہ جی میں مولا علی المرتضی شیر خدا دا ہوندہ
آپ نے فرمانا میں بڑی بڑی بارگاہ چی جا رہا بڑی بڑی بارگاہ. ایک دن نماز پڑھ رہی تھے مکان نو اگ لگ گئی. سارے محلہ دار تھے عزیز و اقربا گھر والے اگ بجھا رہے نالے لوگ کہندے نے یا ابن رسول اللہ یا ابن رسول اللہ یا ابن رسول اللہ اے رسول اللہ دے پتر اے رسول اللہ دے پتر اے رسول اللہ دے پتر. مگر آپ نماز پڑھ دے رہے. سلام پھیر کے تھے آپ نے فرمایا کہ یہ شور کیوں سی تے نالے مکان وال ویکھ کے فرماتے نے ای مکان نو کی ہوئے. لوگ عرض کیتے تسی حضور نماز پڑھ دے سو اسا اگ بھی بجھائی تو اتنا شور بھی مچایا. تے آپ فرما دے کہ جدو تسی اگ پہ بجھان دے سو میں دوزخ دی اگ پہ بجھاتا تھا. تو ایسے زین العابدین ایسی عبادت کرنے والے مولا علی دے پوترے سننا. تو حضرت شیر خدا رضی اللہ تعالی عنہ نو بھی نماز جو تیر لگ گیا. آپ نو خبر نہ ہوئی. امام حسن نے عرض کی بابا جان تسی نماز پڑھی جاؤ. آپ نے دوبارہ جدو نماز دی نیت کی تھی آپ نے تیر کھینچ لیا. امام حسن نو بعد پوچھتے نے بیٹا تیر نکال لے. عرض کی حضور کر لے. آپ نے فرمایا رب نہ گلاں پیا کردا سانا تیر لگن دا پتہ ہے تے نہ نکلن دا پتہ ہے. تو ایسا گھرانا. تو امام زین العابدین رضی اللہ تعالی عنہ اس واسطے زین العابدین بھی کیا جاندہ ہے. 25 محرم الحرام نو آپ دا یوم وصال ہے. آپ نو اموی خلیفہ ولید بن عبد الملک بن مروان نے زہر دے کے شہید کیتا. تو اس خاندان دی آئی روایت ہے کہ شہید ہوندے آ رہے. یزید نے بھی ڈرایا سی نا تے ابن زیاد نے بھی اپنے کوفے دے دربار وچ کھڑا کر کے زین العابدین نو آکھیا سی میں تینو قتل کر دیواں گا. تے اس ویلے حضرت امام زین العابدین نے فرمایا سی سانو قتل دیاں دھمکیاں دینا ہے. فرمایا قتل ہونا تے ساڈا خاندانی شوق ہے. فرمایا آتے ساڈا شوق ہے اسی شہید ہی ہوندے آ رہے ہیں تے سانو قتل تو ڈرا رہے ہیں. آپ نے فرمایا سانو موت تو کادا ڈرانا ہے موت ساڈے گھر دی لونڈی ہے. آپ نے فرمایا تو سانو موت تو ڈرا رہے ہیں. حضرت امام زین العابدین رضی اللہ تعالی عنہ نے گرامی قدر حضرات ساری زندگی کربلا تو بعد کدے مسکرا کے نہیں دیکھا. کدے نہیں مسکرائے. کسی نے مسکراندہ دیکھا ہی نہیں. عرض کرنی حضور مسکراندے کیوں نہیں. فرمایا کیویں مسکراواں بابا یاد آندے نے ساری زندگی کدے ٹنڈا پانی نہیں پیتا ساری زندگی کدے چھاؤنچ نہیں بیٹھے. کیوں فرمانا منوں کربلا والے دی پیاس یاد آ جاندی ہے منوں انہاں دے دکھڑے یاد آ جاندے نے. گرامی قدر حضرات کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے غلاموں جدو واقع کربلا وچ امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی شہادت ہوئی. ساڈے کول واقع کربلا دے دیگر دے علاوہ دو اینی شاہد چشم دیج گواہ نے. ایک سیدہ زینب ایک زین العابدین. اور یہ بھی کربلا دا واقعہ یاد رکھیا جی کہ جتھے سیدنا زین العابدین بخار نال بے ہوش ہو گئے اتھے ایک سیدہ زینب سی جڑی واقعہ کربلا دے در سارے نو سنبھال گئیاں. امام علی مقام دی شہادت اور انہاں دا آخری سجدہ آپ نے پچھلے جمعۃ المبارک خطبہ سماعت کیتا. آئیے میں اج اگلے واقعہ طرز کراں جنہاں وچ حضرت امام زین العابدین دا ذکر ہے. حضرت امام زین العابدین چکے کربلا دے میدان وچ موجود سن. بخار دی شدت نہ بے ہوش سن. امام علی مقام نے آپ نو کربلا جاون دی اجازت نہیں دیتی. تے فرما بیٹا تیرے وچوں میری نسل جاری ہوے گی قیامت تک اولیاء اللہ نے تیرے سینے چوں فیضان لینا ہے. نوجوانوں حضرت امام علی مقام دی شہادت دے بعد یزیدیاں نے امام حسین دی لاش نو گھوڑے دوڑا دیتے. او گھوڑے کدے امام علی مقام نو ادھر لے جاندے نے کدے گھوڑے ادھر لے جاندے نے. پتہ نہیں اس ویلے امام زین العابدین تک بیتتی ہوے گی. سیدہ سکینہ کی میں روندیاں اڑ گیاں. سیدہ زینب تک کی حال ہویا ہوئے گا. مگر اتنا یاد رکھو کہ کربلا دے میدان دے بعد جدو امام علی مقام دے خیمے نو یزیدی فوج نے اگاں لگا دیتیاں. سارا مال غنیمت سمجھ کے معاذ اللہ لٹ لیا. اس ویلے سیدہ سکینہ اپنے خیمے دے تقریباً پردے چکھلو کے نتے بابا بل پہ بیخ دی تے رو رہی. ایک ظالم یزیدی گزریا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ستوتری دے کنہ دے وچوں سونے دیاں پالیاں بھی کھچ کے لے گیا. سیدہ سکینہ دے کنہ چو خون دا فوارہ نکلیا. ہٹھوں دیاں خیمے چ گئیاں. مگر ایک کردار ایسا بھی یہ کربلا دے میدان او سیدہ زینب دا کردار ہے. جدو امام حسین دی لاش تے گھوڑے پہ دوڑ دے سن اس ویلے خیمے دے وچ بیٹھ کے سیدہ زینب عصر دی نماز پہ پڑھ دی سی. اور ایسا کردار ہے سیدہ زینب
اس زہرہ دی بیٹی سی نا امام زین العابدین فرماتے نے اسی مدینے تو ٹورے تے مکے گئے مکہ تو ساڑھا قافلہ ٹوریا تے اسی کربلا آئے شہادتہ پیش کیتیاں تے اسی قیدی بن کے تے کوفے ابن زیاد دے دربار چ پیش کیتے گئے انہیں سانو ملک شام دمشق بھیجیا دمشق وچ یزید دے دربار وچ گئے اتھو یزید دی قید خانے تے جیلاں برداشت کیتیاں اتھو واپس کربلا تو پھر واپس مدینے آئے امام زین العابدین فرماتے نے مدینے تو لے کے مڑ مدینے آن تک ان 6 مہینے دے اندر اتنے سفر اتنی مشکلات اتنی قربانیاں دے باوجود میں اپنی پھپھو زینب دا ایک تہجدی نماز دا سجدہ بھی چھوٹا نہیں دیکھیا یعنی امام حسین تیرہ دی بارش تے تلواراں دے سائے تھلے سجدہ کر گئے تے ان موقع جنہ تے عورتاں وین کر دیا نا انہاں موقعاں تے زینب سجدے پہ کر دیئے میری ملت دے نوجوانوں جدو خیمیاں نو اگاں لگیاں نا تے سکینہ دے کنہ دیاں بالیاں اتار کے کوئی یزیدی لے گیا سکینہ دوڑ کے سیدہ زینب دے خیمے چاہی سیدہ زینب اس ویلے عصر دی نماز پہیاں پڑھ دیاں آپ نے ادھر سلام پھیریا تے سکینہ کھڑی رو کے کہندی پھپھی اماں اب ایک کوئی ظالم میرے کنہ دیاں والیاں اتار کے لے گئے سیدہ زینب نے ادھر سلام پھیریا تے ادھر ایک عورت پانی دا پیالہ لے کے کھڑی سیدہ زینب نے سکینہ نو پھڑ کے گودی چ لٹایا تے عورت نو فرما دیاں تو کون ہے انہیں عرض کی تھی حضور سیدو اب میرا پانی قبول کرو سیدہ زینب پانی دا پیالہ ہٹا کے فرما دیاں نے بی بی جدہ حسین ورگا پیر دنیا تو پیاسا ہی ٹر جاوے تو کلو پانی تو نہیں نہ پیتا جاندہ اس عورت نے عرض کی تھی حضور میں کو بیگانی تے نہیں میں کربلا دے پہلے شہید حضرت حردی بیویاں شہید ہو کے خون دے کے کربلا چے حصہ پا گیا اے سیدو میرا پانی قبول کرو میرا بھی کربلا چے حصہ پہ جائے سیدہ زینب پانی دا پیالہ پکڑیا تے پانی وال ویکھی جا رہی ہیں نوجوانوں امام زین العابدین دا خیال آیا تے آکھیا نو بیمار نو پانی نہ پلا کے آما ٹوڑیاں آیاں زین العابدین دے خیمے دے اندر چمڑے دا بستر جدے تے حضرت امام زین العابدین بے ہوش نے سر اٹھا کے گودی چ رکھیا تے متھا چم کے فرما دیاں اٹھ تو یتیم ہو گئے زین العابدین دی اکھاں تے بخار دی شدت نہ کھل دیاں نہیں بس انہاں فرمایا پردیسیاں نال پیار کرن والے کون ہیں فرما دیاں اکھاں کھول تیری پھپھو زینب آئی ہے پانی دا پیالہ لبا نہ لگایا نا امام زین العابدین نے پانی دا پیالہ ہٹا دیتا نالے کہنے لگے پھپھی اماں تُس سے پانی پیتا یا نہیں پیتا فرما دیا وے پترات چھوٹا پہلے تو پی لیں حضرت امام زین العابدین نے پیالہ ہٹا کے عرض کی تھی پھپھی اماں جے پہلے چھوٹے ہی پینا ہے پھر میری سکینہ نو پلا دے او تے میرے نالوں بھی چھوٹی ہے نوجوانوں سیدہ زینب فرما دیا میں پیالہ سکینہ کل لے کے آئی تے فرما دیا نہیں سکینہ بیٹی پانی پی لائی تے سکینہ کہہ دیا میرے بھائی زین العابدین نو پلا دے فرما دیا میں پانی لے کے گئی سا وہ کہتا پہلے چھوٹے پین گے پھر بڑے پین گے سکینہ نے پانی دا پیالہ پکڑی جاؤ کربلا دے میں دوڑ والے دوڑ پئی سیدہ زینب فرما دیا نے نی سکینہ کتھے چلی ہے مڑ کے کہنے لگی پھپھی اماں جے پہلے چھوٹے ہی پینا ہے پھر میں اصغر نو پلان چلی او تے میرے نالوں بھی چھوٹا ہے سکینہ نو ٹھوکر لگی پانی دا پیالہ کربلا دی ریت ڈلے آؤ کربلا دی ریت نے پانی پی لیا حسین دی سکینہ مڑ پیاسی رہ گئی میاں صاحب فرما دینے اے طاقت ہو دیا انہاں زور نہیں لایا او بیٹھے من رضائی دنیا کو پیاسے ٹر گئے او دین دنیا دے سائی جوانو سیدہ سکینہ نے جا کے سیدہ زینب مڑ اٹھا کے لے جائے مغرب دی نماز دا ویلا ہو گیا سیدہ زینب رضی اللہ تعالی عنہ فرما دیا نے کہ مغرب دی نماز پڑھی تے نکا نکا دیرہ کربلا دے میدان چ چھا گیا تے میں نے خیال آیا آخری ویلے میرے حسین ویر نے کربلا چاول چاندیا آکھیا سی میری سکینہ دا خیال رکھیا تے سکینہ کتھے گئی
کافی دیر ہوگی سکینہ نہیں پی مل دی آپ فرما دیا میں سکینہ نے ڈھونڈ دی ایک خیمے کدے دوسرے کدے تیسرے جا رہی ہیں سکینہ نظری نہیں آ رہی آپ فرما دیا کہ ادھر رات دا اندھیرا گہرا ہو گیا عشاء دی نماز دا ویلا بھی ہو گیا پر سکینہ نظری نہیں آ رہی اولاداں تے دیاں والے ہو امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دی بہن سیدہ زینب فرما دیا اچانک میرا دماغ کھٹ گیا تے میں کربلا بل دوڑ کے آئی کلیجہ پھٹ جاندے رات دا گہرا اندھیرا سیدہ زینب فرما دیا میں ویکھیا سکینہ کربلا دی تپ دی ریت تے بیٹھی ہے تے اس طرح کر کے نا ریت پہ بھول دیئے تے سیدہ زینب قریب آکے فرما دیا سکینہ بیٹی کی پہ کر رہی ہے تے رو کے کہندی پھوپھی امی میں اصغر نو پہ ڈھونڈ رہی ہوں یہ تھے کدرے ابو نے اصغر نو دفن کیتا میں اپنے ویر اصغر نو پہ ڈھونڈ رہی ہوں او دا خالی پنگھوڑا میں کہ ماں نو غش پہ آیا ہوں میں اپنے ویر اصغر نو ڈھونڈا نہیں ہوں سیدہ زینب فرما دیا میں ویکھیا سکینہ اٹھ کے نہ دوڑ کے امام علی مقام دی لاش مبارک تے گئی تے آپ دے قدمہ نو جبھا مار لیا سیدہ زینب فرما دیا سکینہ کی پہ کرنی ہے عرض کر دی پھوپھی اماں تو انہوں پتہ ہے نا میں بابا باج نیند نہیں ہوں دی میں بابا تے سینے تے سون آئی ہوں فرمایا سینے تے سون والی یہ قدمہ چ کیوں ستی ہیں تے عرض کر دی پھوپھو سینہ تے کدھر نظری نہیں آیا ظالمہ نے تیر مار مار کے میرے سارے بابے دا سینہ چھلنی کر دیتا ہے تے میں بابا دے قدمہ چ لیٹ گئی ہوں نوجوانوں سیدہ زینب چکے تے حضرت سکینہ نو خیمے چ لے آئی ہوں اپنے خیمے چ لے آ کے گودی چ لٹا کے تھپکیاں دے کے سلایا نوجوانوں اور رات بڑی ڈھاڈی سی آل رسول تے وہ پہلی رات ہے جڑی سیدہ زینب تے سکینہ نے امام علی مقام دے بغیر گزارنی آج بغیر گزارنی عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے آپ فرما دینے لمبی رات بچھوڑے والی گزری سے پریادی خبر لیا وے کون محمد یہ سجنا دور گیا دی نوجوانو جڑ بلے ادھی رات بیلا آیا سیدہ زینب فرما دیا میں نو خیال آیا یہ جنگل بھی ابان ہے ساڑیاں لاشائیوں میں کربلا دے میدان چا بکھریاں پیاں نے کدرے کو جانور آکے لاشاں نقصان نہ دے وے نوجوانوں سیدہ زینب نے تلوار پکڑی تلوار لے کے کربلا دے میدان چے آ گئیاں ایک میتیں ہوئے عورتاں نو نیند نہیں ہوتی چیخا مار دیاں وین کر دیاں سیدہ زینب علی دی بیٹی ہے انہیں 72 لاشاں دا ڈیر لگا لیا نلے تلوار پکڑ کے پیروں پیاں دے دیاں نے کدے آن وال بیخ دیاں نے کدے اکبر تے محمد وال بیخ دیاں نے کدے امام حسین دے سر وال پیاں بیخ دیاں نے ادھی رات ڈالی اچانک ایک شتر سوارے آ رہے آؤ او دے چہرے تے نکاوے فرما دیا وے آن والی آؤ وے درہ خیال نہ لے آئیں اگے محمد شیر ستے ہوئے نہیں اگے مدینے دے شہزادے ستے ہوئے نہیں آن والا قریب آکے پوچھ دے پردہ دار بی بی او دو نکیاں لاشاں کی دیاں نے رو کے فرما دیا میں پردیسن دے پترہ دیاں لاشاں نے انہیں پوچھیا او دو لاشاں کی دیاں نے فرمایا میرے ویر حسین دے پترہ دیاں لاشاں نے انہیں پوچھیا کون جڑا نیدے تے قرآن پیا پڑھ دائے فرما دیا میرا ویر حسین کدے مدینے والا حسین اداسی انہیں قیامت تک کربلا والا حسین بن گیا اونا والا ٹریا جا رہے آؤ فرما دیا وے اونا والے آؤ تے ساڑھا پوچھ لے آئی اپنا بھی دس جاؤ چاندی وری دس جا تو کون ہے انہیں چہرے تو نکاح بٹایا فرمایا تُدھ غریب دانا نا بچڑی تیرا پیراں ویکھن آیا اس ویلے کتے سینانا جدوں اصغر گیا ترہایا
مت کوئی سمجھے کہ خورے افسانہ نگاری ہے، مت کوئی سمجھے کہ لفظاں دا ہر پھر تے جملے نے۔ حدیث گواہ ہے کہ حضرت ام سلمہ فرما دیا 10 محرم نو میں لیٹی ساتھ نبی پاک خواب چاہے، آپ فرما دیا نے کہ سرکار دی داڑھی تے زلفہ مبارکہ تے کپڑے تے دھوڑ تے گھٹا تے میں بیک کے عرض کی تھی یا رسول اللہ کتھوں آئے ہو، آکی حالت بنائی تے نبی پاک نے فرمایا ام سلمہ میں کربلا وچوں آیا ہوں، آج میرا پتر حسین شہید ہو گیا۔ نوجوانوں سیدہ زینب نو کو پوچھے کہ واقعہ کربلا دے بعد کیسی گزری، سنیے اگلی داستان۔ حضرت سیدہ زینب رضی اللہ تعالی عنہ نے رات نو لاشاں دا پہرا دیتا، سویر ہوئی، یزیدی فوجیاں نے نا امام حسین دا ایک اونٹ ذبح کیتا کہ اسی اپنی فوج دا لنگر پکائیے تے روٹی پکائیے کھانا بنائیے۔ جڑے ویلے کھانا تیار ہو گیا تے دوپہر ویلے 11 محرم دی دوپہر کھانا کھان واسطے یزیدی فوجی بیٹھے تے وہ سارا کھانا سالن خون بن گیا۔ ایک یزیدی امام زین العابدین آ کے کوڑا مار کے کہنے لگا تو سانو دسیا کیوں نہیں کہ تیرا اونٹ بیمار ہے، اسا سالن بنایا صبح دا محنت کر کے تے ہن کھامن دا ویلا ہے تو خون بن گیا۔ آپ نے فرمایا کہ میرا تے کوئی اونٹ بیمار نہیں، کہنے لگا کہ اسا تیرا اونٹ ذبح کیتا ہے تے وہ بیمار سی دی وجہ تو سالن خون بن گیا۔ تڑپ کے فرمان لگے او ظالمہ کھیڑا اونٹ ذبح کیتا ہے، کہنے لگا او جڑا کتار دے وچ 5ویں نمبر تے اونٹ سی میں انہوں ذبح کیتا ہے۔ زین العابدین رو کے فرمان لگے ظالمہ نو کیوں ذبح کیتا ہے، او دیتے بے کے تے میرا ویر اکبر مدینی آیا سی۔ آپ نے فرمایا ہن قدرت دے فیصلے بدل گئے، ساڑھا امتحان مک گیا تے توہاڑا شروع ہو گیا جے۔ فرمایا تو سانو جتنا ذبح کرنا سی کر لیا، ہن ذبح ہون دیاں واریاں توہاڑیاں، اونٹ دے بعد رب نے دس چھڑے کہ ہن رب نے حسین دے لشکر دا کوئی جانور بھی ذبح نہیں ہون دینا، ہن ذبح ہون دیاں واریاں توہاڑیاں آ گئیاں۔ 3 دن یزیدی کربلا دے میدان وچ رہے، انہاں ظالماں نے اپنی لاشاں تے دفن کر لیاں، مگر امام حسین تے آپ دے رفقا دیاں لاشاں انجی کربلا دے میدان چ بکھریاں پئیاں۔ جدو 3 دن دے بعد ٹورن لگے نا تے انہاں رسول اللہ دیاں بیٹیاں نو سرکار دیاں بہواں نو انہاں لانتیاں نے قیدی بنا لیا، قیدن بنا لیا۔ امام زین العابدین دے پیراں چ بیڑیاں تے ہتھاں چ ہتھ کڑیاں پہنائیاں گئیاں۔ ان نازک جا شہزادہ نوجوانوں اونٹاں دی پشتاں دے اتے رسول اللہ دیاں بیٹیاں نو بٹھایا گیا تے اونٹاں دیاں پشتاں تے گدی بھی نہیں رکھی، پلان نہیں رکھیا تاکہ اونٹاں دی ہڈی مصطفیٰ دیاں بیٹیاں نو چبن تے انہاں نو تکلیف زیادہ ہوئے۔ سفر بھی دوراڈا، نوجوانوں پہلے اونٹ دی مہار امام زین العابدین نو پکڑا دیتی تے امام حسین دے سر والا نیزہ بھی امام زین العابدین نو پکڑا دیتا۔ باپ دے سر چو خون پتر دے چہرے تے پیا ڈگ دے، کدے زین العابدین پیچھے پردہ دارہ مل ویکھ دینے، کدے ابو دے چہرے وال ویکھ دینے، کدے ہتھاں پیراں دیاں بیڑیاں ویکھ دینے، کدے بخار دے شدت بھی ہوئے۔ او یار اج بخار کسے نو ہو جائے 102 یا 3 او بے ہوش ہو جاتا ہے۔ انہوں پتہ نہیں کربلا دے میدان چ کتنا شدید بخار ہے، غشی دے دورے بھی آ رہے، پر ظالمہ پیدل ٹرتے مجبور بھی کر دیتا۔ بیڑیاں تے ہاتھ کڑیاں پا کے، نیزہ پکڑا کے، اونٹاں دی بہار پکڑا کے، وڈیاں ذمہ داریاں حسین دے پتر تے آ گئیاں۔ ہن کدے پردے داراں وال ویکھن، کدے باپ دے چہرے وال ویکھن۔ گرامی قدر حضرات جدو قافلہ ٹرن لگا نا تے سیدہ زینب فرما دیا نے پترا انہاں لانتیاں نو کہہ ذرا سانو او حسین دی لاش دے قریب کھلو کر کے گزارے آجے، میں جاندی واری ویر نو ویکھ جاواں، میں جاندی واری ویر نو مل جاواں۔ نوجوانوں بی بی زینب قیدن بن کے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی علی سیدہ زینب دا قافلہ ٹردا جا رہے آؤ۔ نوجوانوں میں کیڑا رنگ دیواں سانو پتا کی ویر دی لاش چھڑ کے جدوں ٹر دیئے زینب تے کی ہوندا او پوچھو زارا تو خنجر دی نوک تھلے
جدوں تڑفے حسین تے کی آنداؤ سیدہ زینب دا قافلہ جا رہے آؤ امام زین العابدین اس قافلے دی قیادت فرما رہے پر نوجوانوں حیرت دی بات ہے جدوں قافلہ مدینہ تو کربلا والے آیا ادوں بھی اگے اگے حسین ہے جدوں قافلہ کربلا تو مدینہ والے جا رہے ہن بھی اگے اگے حسین اج بھی حسین لگے جا رہے قافلے دی اس طرح کر کے نا تے نیدہ پکڑ کے تے مہار پکڑ کے زین العابدین جا رہے اچانک راہ وچ ایک بستی آ گئی اتھے ایک قصائی بکری پیا ذبح کرے امام زین العابدین نے بکری ذبح ہوندی ویکھی تے بابا یاد آ گئی تے قصائی نو ویکھ کے فرما دینے او قصائیا اے بکری نو پانی پلائے کہ نہیں پانی پلائے وہ کہنے لگا جی جی میں نے پتا جی میں نے مسئلہ یاد ہے کہ جانور ذبح کریے تو انہوں پانی پلا کے کری دے کہ رو کے فرما دینے کتنے تسی ظالم ہو اور جانورانو پانی پلا کے ذبح کر دیو تو سانو پیاسا ہی ذبح کر چھڑے آجے سانو پیاسا ہی ذبح کرتا جے نوجوانوں امام زین العابدین روندے جا رہے کہ بابا وڈیرا جی آکے نا تے زین العابدین نو کہندہ ہے نہ رو تو کو کلہ کہہ دی ہوئے ہیں تیرے تو پہلے رب دا نبی حضرت یوسف بھی تے قیدی ہویا سی نا تو کیوں رونا ہے کیوں رونا ہے امام زین العابدین نے فرمایا قید یوسف دی تے قید عابد دی اس وچ فرق ہزاراں یوسف قید اکلا ہویا میرے نال میں پردے داراں تے 40 سالاں پچھوں یوسف اے مل پیا باپ تے بھائیاں روز قیامت تی کر دے گیا اے میرا باپ جدائیاں آیا میری تے یوسف دی قید نو ایک ہو جاتے نانا کہے او تے کلے قید ہوئے تھے میرے نال تے رسول اللہ دیاں پردہ دار بیٹیاں نے فرمایا ہوتے 40 سال بعد پھر اپنے باپ تے بھائیاں نو مل پہ تے میں نو تے قیامت تک ہون کسے نے ملو دیا امید نہیں کوئی نہیں نوجوانوں کیڑا رنگ دیواں کسے پوچھے کہہ دیا کیوں رونے عابدہ کھے آئے گلاں دل دیاں نے اردیاں دیاں نے قیدی نال میرے جدے نا دیاں بانگاں مل دیاں نے فرمایا اردیاں دیاں نے قیدی نال میرے جدے نا دیاں بانگاں مل دیاں نے نوجوانوں قافلہ ٹریا امام زین العابدین دا سنیے حضرت امام علی رضا کو لوگ کسی نے پوچھا سی حضور کربلا چ امام حسین نو کتنے زخم لگے تھے آپ نے فرما سی اتنے جتنے قرآن دے حرف نے پر سوچو جڑے کربلا دے بعد نبی دیاں بیٹیاں نو زخم لگائے گئے امام زین العابدین نو زخم لگائے گئے ان ہاں دی گنتی کون کرے نوجوانوں قافلہ ایک بستی جو گزریا تھے کہ یحییٰ نام دا یہودی اپنی چھت بے کے نہ تے تورات دی تلاوت پہ کرے توجہ ہے جی یحییٰ نام دا یہودی اپنی چھت تے بیٹھ کے تے تورات دی تلاوت کرے تے اچانک دے کنہ چنو قرآن پڑھن دی آواز آئی ایڈی مٹھی تلاوت پہ کو کرے کہ انہیں اس طرح کر کے تائیں گا دیکھا کون ایڈا مٹھا قرآن پہ پڑھ دے تو انہیں دیکھا کہ ادھے مکان دی چھت دے برابر ایک چہرہ ہے تے اتنا حسین چہرہ ہے ادھے لب پہ ہل دے تے قرآن پڑھن دی آواز آ رہی اسی یحییٰ یہودی نے نا غور نال قرآن سننا شروع کیتا تے پھلا کھیڑی آئے تے پڑھا قرآن دی آئے تسی بولے ہی نہیں سبحان اللہ
میں نہیں کہندا تے تسی بھی نہیں بولدے ویکھو میں کیڑے میدان وچ ٹر گیا یار میں تہانوں تصور تخیل چ اسے میدان چ لے کے جانا چاہنا آؤ کدے کوفے تے کدے دمشق دے بازاراں چ چلیے ایک باری اپنا تے ہاتھ نال دے دا وچ کے بولو سبحان اللہ امام حسین دے لباں چ آواز آ رہی وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ یا نو خیال آیا کون ہے جڑا ایڈا میٹھا قرآن پیا پڑھ دے میں تے تسا کسے حافظ قاری تے عالم کولوں قرآن پڑھیا حسین نے اس امی کولوں قرآن پڑھیا جڑی امی نے محمد قرآن پڑھیا او دے نہ بدے کے قرآن دا قاری کون ہو سکدا ہے نوجوانو یا جڑے ویلے دوڑ کے اپنی چھت دے کنارے تے آیا انہیں زمین وال جھاتی ماری او دے پیراں تھلیوں زمین نکل گئی انہیں ویکھیا حسین دا سر قرآن پیا پڑھ دے نیچے دھڑی کوئی نہیں دوڑ کے گلی چے آکے زین العابدین نے سامنے ہاتھی جوڑ لے کہن لگا سونی شکل والے اے کون ہے جڑا نیزے تے قرآن پڑھی جاندے ہیں ابے بلبے کے فرمان لگے اے میرا بابا حسین ہے انہیں زین العابدین دے قدم پھڑ لے کہن لگا سونے اج میں وعدہ کرنا میں تیرے نانے دا کلمہ پڑھنا او جیتے دو ترے دیا یا شانانے انہیں دے دیا نوکا تے قرآن پڑھی جا رہا او دا نانا سچائی نبی ہے نوجوانوں نے کلمہ پڑھیا کہن لگا میرے او پیرو دسو تو آٹے تے کنے ظلم کیتا ہے فرمایا اینا یزیدیاں ظالم کیتا ہے یا یعنی اپنی ساری برادری کٹھی کر لئی کہن لگا میرے او پترو آ میرے پیر نے میرے پیران دینا یزیدیاں ظلم کیتا ہے آؤ ذرا اپنے پیران دا بدلہ لے لئیے یا دے خاندان نے یزیدی فوج تے حملہ کر دیتا نوجوانوں جڑے ویلے یا اسے بزرگنو سینے جنیدہ لگے آکے زین العابدین دے قدمہ چڑے گے پہ انہیں آخری ہچکی لئی انہیں روح پرواد کر گئی میرا ایمان کے اندر روح بھی جاندے آنکھیں دی ہوئے گی لے سجنا اسا توڑ نہیں پائی تے جان تیرے نا لائی جے تو راضی ہو جاؤیں تھے مل گئی کل خدائی نوجوانوں یحییٰ یہودی وہ جڑا نو مسلم انہیں جان قربان کر دیتی امام حسین تو قافلہ گزرے تھے اگے کا قاری قرآن پہ پڑھے تے اس قاری نے قرآن دی اے آیت پڑھی کہندہ ام حسبت ان اصحاب الکہف والرقیم کانو من آیاتنا عجبا او اصحاب کہف دا قصہ پڑھ رہا تو انہیں جدو پڑھیا نا ام حسبت ان اصحاب الکہف والرقیم کانو من آیاتنا عجبا کہ اصحاب کہف دا قصہ بڑا عجیب ہے اللہ فرماندہ او میری نشانی سن امام حسین دے لبا چو آواز آئی آپ نے فرمایا عجب من اصحاب الکہف قتلی و حملی آپ نے فرمایا قرآن دی تلاوت کرنے والے اصحاب کہف نالو میرا قصہ بہت عجیب ہے فرمایا انہاں تے کافران ظلم کیتا ساڑھے نانے دا کلمہ پڑھنے والے ساڑھے تے ظلم کیتا فرمایا او تے 309 سال بعد ستے اٹھ کے بولے ویک ساڑھے ساران دے نال دھڑ بھی کوئی نہیں اسی پھر بھی بول رہے ہیں فرمایا عجب ان اصحاب الکہف قتلی و حملی فرمایا میرا قتل تے میرا نیزے دے اتے چڑھنا تے پھر بولنا اصحاب کہف نالو بہت عجیب ہے وہ قاری قرآن چھڑ کے تے حسین دے سر وال ویکھن لگ پیا کون جڑا بغیر دھڑ دے بولی جا رہا میری ملت دے نوجوانوں ایک بازار آیا اے اوہی بازار ہے جدو مولا علی خلیفہ بنے نا
آپ تو پہلے خلفاء نے خلفاء ثلاثہ نے مدینے نو دارالخلافہ بنایا. امام مولا علی نے وقت دے رواج دے ہٹ کے تے آپ نے کوفے نو دارالخلافہ بنایا تے کوفے آئے نا جدو مدینہ چھڑ کے اس ویلے سیدہ زینب انہا گلیاں چاہے بابا نال شہزادی بن کے گزری سی. آج گلیاں تے ہوئی نے پر سیدہ زینب آج قیدن بن کے پہ گزری قیدن بن کے گزری. آئیو کوفے دیا گلیاں تھا جتھے سیدہ زینب جدو قرآن دا درس دین دی سی نا تے سارے کوفے دیا عورتاں شام نو حضرت سیدہ زینب دا خطبہ سننا دیاں سا. گلیاں تے ہوئی نے پر قیدن بن کے سیدہ زینب جدو آج گزری نا نوجوانو یزید نے اعلان کروا دیتا کہ کوٹھیاں تے چڑھ کے جتھو گزرنے نا دا معذلہ تماشا بیکھو. انہیں لوگاں نے یہ نہیں دسیا نبی دیاں بیٹیاں تے حضرت امام حسین آ رہے ہیں بلکہ انہیں اعلان کروائے کہ میری حکومت معذلہ باغی آ رہے ہیں جیڑا میرے نال بغاوت کرے گا مودا حال کرا گا. لوگاں نے پتہ ہی نہیں کہ رسول اللہ دیاں بیٹیاں آ رہی ہیں پردہ دار آ رہی ہیں. لوگ کوٹھیاں تے چڑھ کے تماشا دے رہے کہ قیدی جنگی قیدی آ رہے ہیں. اچانک نا ایک مائی بڑیری اپنے گھر چو نکلی ٹوری ٹوری نا سیدہ زینب دی سواری دے قریب آئی تے اس طرح کر کے نا سکی روٹی دے دو ٹکر اگے کر کے کہنے لگی بیٹی تو قیدن بھی لگنی ہے پیاسی تے پکھی بھی لگنی ہے تے اے روٹی کھا لے. او زینب ہے جدہ شوہر عبداللہ بن جعفر مدینہ دا سب تو امیر انسان سب تو بڑا تاجر تے او زینب ہے جڑی ایڈی سخی عورت سے کہ مدینہ طیبہ چ اتنی سخاوت کر دی جدے دربار تے دروازے تے ہر ویلے سوالیاں دے میلے لگے رہندے کہ امام حسین ورگا سخی ایک دن آیا تے آپ نے آکھیا زینب تھوڑی خیرات کریا کر کچھ بچیاں لی بھی جوڑ کے رکھ تے متھا چم کے فرما دیا سونیا منو تے انج لگدا رب منو دیندہ ہی ونڈن واسطے وہ جڑی آپ ایڈی وڈی سخی سی انہوں ایسا کر کے سکی روٹی دے دو ٹکر مائی نے پیش کی دینا تے سیدہ زینب رو کے نا تے ایسا کر کے نالے روٹی والے بیکھن تے نالے مائی نو فرما دیا اماں اسی منگن والے نہیں اسی ونڈن والے ہاں. فرمایا ساڑھے تے صدقہ حرام ہے اسی سیدہ سارا جگ ساڑھے صدقیاں تے پل دائی. اور جدو سیدہ زینب بولیاں تے مائی رو کے کہنے لگی بچیے تو کون ہے رو کے فرما دیاں جڑے قیدی ہونا انہاں پردیسیاں دیاں برادریاں نہیں پوچھی دیاں. بھائی کہنے لگی بیٹی میں نہیں پوچھ دی میں تیرے بچوں مدینے والی فاطمہ دی خوشبو آئی ہے. آج انہیں مہینہ دے بعد ماں دی یاد پردیساں میں کسے نام لیا نا سیدہ زینب رون لگ پئیاں. فرما دیا مائی تو مدینے والی فاطمہ نو کھویں جاننی ہے. کہنے لگی دھیے کی دساں جدو میں جوان سا میں مدینے وس دی رہی ہوں رسول اللہ دی بیٹی دے گھر میں برتن دھوندی سا سیدہ فاطمہ تو زہرہ دے گھر میں نوکرانی رہی ہوں. سیدہ زینب فرما دیا اماں انہاں ویلیاں دی کو غلط سنا. فرما دیا نے ایک دن میں نا نبی دی بیٹی دے برتن پہ دھوندی سا تے اچانک سیدہ فاطمہ میں نے پوچھ دیا بی بی تو کتھے دے رہن والی ہیں. میں کہا سیدہ میں کوفے دی رہن والی ہیں. کوفے دا نام سنیا تے سیدہ فاطمہ زارو کتار رو پئیاں تے رو کے فرما دیا نے بی بی کدے ویلا آوے گا کدے ویلا آوے گا تیرے کوفے دیاں گلیاں چے ایک قافلہ گزرے گا وہ قیدی ہون گے انہاں قیدیاں نو بھوک لگی ہونی انہاں نو کھانا کھلا دے انہاں نو پانی پلا دے میں بڑے پیاسے ہون گے تے آج میرے کو کھانا تے کوئی نہیں سکی روٹی دے دو ٹکری سان آئی لائے آئیاں. سیدہ زینب فرما دیا مونا بیلیاں دی کوئی اور بھی گل سناؤ. مائی کہن لگی جدو میں مدینے بس دی رہی ہوں نبی دی بیٹی دی ایک چھوٹی جی بیٹی زینب سی مانو لوریاں دین دی رہی ہوں. سیدہ زینب چیخ مار کے رو پئیاں فرما دیا اماں میرے والدی آنل ویت میں اوہی زارہ دی بیٹی زینب اسے مائی دیاں چیخاں نکل گئیاں. کہن لگی ربا کیڑے دن وخینی اے دیوں نبی دیاں پردہ دار بیٹیاں نے شرما دے حیامہ والے لوگ نہ دھنا بازاراں چ نہیں سن لیں دے اے ظالم نبی دیاں بیٹیاں نو بازاراں چ لے آئے نہیں. اسے مائی نے سیدہ زینب دے قدم پھڑ لے کہن دی یہ سید زادی ہے
مینوں معافی دے دے میں کوفے رہنی ہاں پر میرا قصور کوئی نہیں کہندی سیدہ میرے لیے دعا کری جاؤ سیدہ زینب نے جھولی پھیلا لئی عرض کر دیا ربا اسے اماں نے پردیسہ جسم اپنا پرونا بنایا ہے جدو معاشر دا میدان آوے اس مائی نو ساڈا پرونا سمجھ کے معاف کر دے اس مائی نے سیدہ زینب دے قدمہ تے ڈیکے چیخ ماری کہ مائی دی روح پرواز کر گئی کہ ملک جنہ تھی کوئی شرما کرنے دے کہ رب کرے بڑی آیاں قیدی بن کے شام نو چلیاں او علی دیاں جانیاں فرشتے بھی شرما کر ظالم یزیدیوں نے رسول اللہ دیاں بیٹیاں نو بازاراں چلے جائے جنہ دا کدے نام بھی لوگ شرم دی وجہ تو بازار چڑی سلے تو جوانوں قافلہ ٹریا رات دا ویلا پہلے اونٹ دی مہار زین العابدین دے ہاتھے تے او پچھلے اونٹ تے نکی جی سکینہ میرے امام دی بیٹی بیٹھی وہ جڑی روز باپ دا منہ چمن والی باپ دے سینے تے ساؤن والی اج ابو ایڈی دور تو نظری نہیں نہ آ رہے سکینہ کدے اس طرح اونٹتے تے کدے اس طرح دائیں بائیں ہو کے بابا دا چہرہ ویکھ بابا نظری نہیں آ رہے شام دا ویلا تے سکینہ نہ اپنے اونٹ تے اٹھ کے کھڑی ہوگی کہ میں بابا نو ویکھا جدو سکینہ اج کر کے اونٹ تے کھڑی ہوئی نہ تے کہ یزید نے منہ تے تھپڑ مار دیتا حسین دی بیٹی دے منہ تے تھپڑ مارے ابو جہل نے ایک دن تھپڑ مارے سی سیدہ فاطمہ تو زہرا نو بچپن تے بیٹی نے آکے جدو بابا نو دسیا نا کہ بابا میں نو ابو جہل نے تھپڑ مارے اس ویلے میرے نبی بس رو کے نا بیٹی دے دکھے جے ایک بار آسمان والے ویکھے عرض کی تیسی مولا تیرے دشمن میری بیٹی نو پہ مار دے او تیاں دے دکھ کیوں کلو نہیں ویکھے جاؤں ابو جہل پھر بدر دے میدان چکی میں رول کے مریا کائنات نے دیکھا رسول اللہ دی بیٹی سی نا امام حسین دی بیٹی تے مصطفیٰ دی بیٹی سی ایک یزیدی نے تھپڑ ماریا سیدہ سکینہ دے چہرے سیدہ سکینہ اونٹ تو زمین تے ڈگ پئی رات گہری ہوگی تے قافلہ ٹردا جا رہا سکینہ پیچھے ڈگی پئی اچانک تھوڑی دور جا کے امام حسین دے سر والا نیزہ زمین چ کھب گیا یزیدی زور لگاندے نے نیزہ اکھڑدا نہیں ایک یزیدی آکے زین العابدین نو کوڑا مار کے کہندا تیرا با قرآن پڑھ سکدا ہے تے اے نہیں دس سکدا کہ ٹردا کیوں نہیں پوچھ ابے کول ٹردا کیوں نہیں امام زین العابدین ہاتھ جوڑ کے کھلو گے تے رو کے عرض کردے نے بابا میں تو کوڑے نہیں کھادے جاندے بابا ٹردے کیوں نہیں ٹردے امام حسین دے لبا جی آواز ہے کہ میں ٹرا میری سکینہ ڈگ پئی میری سکینہ ڈگ پئی امام زین العابدین دی چیخ نکل گئی کہنے لگے پھپھی اماں آج بیڑیاں نے دوڑیا نہیں جانا ذرا دوڑ کے بیکھیا جائے سکینہ ڈگ پئی سیدہ زینب قافلے دے پیچھے دوڑ دیاں آ رہی ہیں دیکھیا دیرے جنکی جی سکینہ لیٹی ہوئی ہے تیرے تے لیٹ کے پئی آخدی ہے اکبر ویرا ٹھہر جاؤ مینوں نال لے جاؤ چاچا مینوں نال لے جایا جائے کہ سجاد ویرا مینوں لے جاؤ کسے دی آواز نہ آئی کہنے لگی بابا کوئی نہیں آتا تسی رک جاؤ سکینہ ڈگ پئی جائے سیدہ زینب آکے چکے سینے نال لایا اشالہ مسافر کوئی نہ تھی ککھ جنا تھی بارے تاری مار اڑانا باغوں
اسی آپے اڈن آ رہے نوجوانوں کربلا دے بعد ایکو کربلا ہے جڑی امام حسین نے ویکھی پر کربلا دے بعد ایکو کربلا ہے جڑی زینب نے زین العابدین تے سکینہ نے ویکھی یزید نو پتہ لگیا کہ بازاراں وچ لوگاں نو پتہ چل گیا انہیں آکھیا ہن بازاراں چوں نہ گزرو تے جنگلاں چوں گزرو کئی ہزار کلومیٹر دا سفر رسول اللہ دی بیٹیاں نو زیادہ کرایا گیا ایک جنگل آیا تے یزید ایک فوجی جدا نام ہے خولی بڑا ظالم سی رات انہوں نے قیام کرن دا پروگرام بنایا جنگل دے اندر یزیدیاں نے تے او خولی کہنے لگا ابن سعدنو کہ میں قریب ہی میرا گاؤں ہے تے آج انج کر امام حسین دا سر منو دے دے میں درہ اپنے گھر اپنے بچیاں نو ملاما کئی مہینے تو میں گھر نہیں گیا ابن سعدنو بھی خیال آیا کہ چلو امام حسین دے سر دی حفاظت کرنی ضروری کیونکہ سر دے کے یزید کو لو انعام لینا کہنے لگا لے جا خولی امام حسین دا سر اقدس لے کے گھر چلا گیا ادھی رات ویلے جدو گھر پہنچا تے کتابہ چ لکھا دی بی بی بچے ستے سن انہیں اس طرح کر کے نا تندور دا ڈھکن اٹھایا تے امام حسین دا سر اقدس تندور چ رکھ دیتا ڈھکن دیکھ کے تے جا کے سو گیا او دی بیوی بڑی نیک تے پرہیزگار تے نبی پاک دی اہل بیت اطہار دی نوکرانی او اور جدو تہجد دی نماز پڑھن اٹھی تے انہیں ویکھیا کہ تندور چو آگ دے شولے پہ نکل دے انہوں خیال آیا کہ میں تے تندور بجھا کے ستی ساں یہ شولے کیوں نکلے اتنی روشنی کیوں انہیں دوڑ کے جا کے جدو تندور دا ڈھکن اٹھایا تے ویکھیا یہ آگ نہیں حسین دے متھے دا نور پہ چمک دا ہے انہیں ویکھیا کہ تندور دے اندر ایک دنیا آباد ہے امام حسین دا سر دے قریبی حضرت سیدہ فاطمہ تو زہرا بیٹھیاں نے حضرت امہ خدیجہ الکبریٰ حسین دی نانی بیٹھیاں نے حضرت بی بی سارہ تے حاجرت امہ حوا بے کے پیاں روندیاں نے اس عورت نے امام حسین دا چہرہ انور ویکھا تے پہچان گئی دوڑ کے کمرے چ گئی تے ویکھا دا شوہر خولی سوتا دے منہ تے تھپڑ مار کے کہندی ہے ویلانتیاں اٹھ کتھوں آئے ہیں کہنے لگا میں بڑے دنہ دا تھکے آیا میں جنگ کر کے آیا میں نو آرام کرن دے کہنے لگی ویلانتیاں کدنے جنگ کر کے آیا کہنے لگا میں حکومت ایک باغی نال معاذ اللہ جنگ کر کے آیا کہنے لگی اللہ جنہوں باغی پہ کہنا ہوتے مسجد نبی دا نمازی ہے اٹھ کے بیٹھ گیا کہنے لگا تو انہوں کیویں جاننی ہے کہنے لگی وے اٹھ ظالمہ ویخ رسول اللہ دی بیٹی زارہ ساڑھے گھر آ کے پینوں دیا او ویخ امہ خدیجہ پیانوں دیا نہیں وہ کہنے لگا تو انہوں کیویں جاننی ہے کہنے لگی میں نے پتہ ہے محمد دا دوترا حسین ہے کہنے دا تینوں کیویں دی خبر ہے کہنے دی پچھلے سال یاد کر میں حج کرن مکے گئی ساں میں حجر اسود نو چمن گئی تے رش دی وجہ تو میرے کو اگے نہ گیا میں پیچھے بیٹھ گئی اچانک میں ویکھے کہ سونی جی شکل والا کعبے چ داخل ہویا تے لوگ حجر اسود نو چھڑ کے دے قدم چومن لگ پے میں پوچھا لوگو یہ کون ہے لوگ آکھیا بی بی تینوں نہیں پتا اے محمد دا دوترا او حسین ہے حجر اسود نو نبی نے ایک بار چومیا انہوں نبی نے 8 سال چومیا کہندی ہے وے لانتیا کی کر بیٹھا دنیا دی دولت واسطے وے حسین نو شہید کر آئے کہنے لگی ظالمہ جے حسین دی قدر پوچھنیاں جا مکہ تے مدینہ پوچھ گیا ایدی ظلف دا ایک وال تو مدینہ لے جاندہ نا لوگا تینو سونے چاندی چو تول کے حسین دا وال لے لینا سن اس ظالمہ محمد دا دوترے شہید کر دیتا ہے کہنے لگی جا بے ظالمہ آج تو بات تیرا نہ میرا رشتہ ہی کوئی نہیں یہ تو یہ دا فوجی اٹھ کے بیوی دے پیچھے دوڑیا کہنے لگا کتھے چلی اپنے بچیاں دا خیال کر مڑ کے کہنے لگی لانتیا تو محمد دے بچیاں دا خیال نہیں کیتا میں تیرے بچیاں دا کی خیال کرا او حسین دے دیوانی حسین علی مقام رضی اللہ تعالیٰ دی محبت چے گھر نو چھوڑیا کتابہ چے لکھیا اس دن تو بعد اس عورت نو کسے ویکھیا ہی نہیں انہیں جنگلوں چے کدھر کلی پا کے حسین دے نادیاں تسبیحاں پڑھ کے زندگی گزار دیتی خولی سویرے امام حسین دا سر لے کے آیا تے ابن سعد نو کہنے لگا
حسین نو قتل کر کے تے میرا دین تباہ ہو گیا تے میری بیوی بچے چھڑ کے ٹور گئی کہنے لگا میری دنیا بھی تباہ ہو گئی نہ دین بچیا نہ دنیا بچی نوجوانوں وقت دی قلت دے پیش نظر آخری بات جدو امام حسین دا سر اقدس یزید دے دربار چایا نا تو یزید نے امام حسین دے ہونٹاں تے چھڑی ماری حضور دیکھ صحابی بیٹھے سن حضرت برزہ اسلمی رضی اللہ تعالیٰ تڑپ کے فرماتے نے ظالمہ نہ مارے نہ ہونٹاں میں نبی نے چوم دیا ہوں رکھے کہنے لگا تو صحابی نہ ہو تو میں تیرے ٹکڑے کر دے رہے سے فرمایا صحابی دا عدب کرنے تو دا کرتے ہی نہیں جڑا محمد دے موڑے تے کھڑ کے جوان ہویا امام زین العابدین بیڑیاں ہتھ کڑیاں پا کے یزید دے دربار چاہے نا کہنے لگا اب ایک تیرا ابا ہار گیا تے میں جت گیا فرما کی میں کہنے لگا وے خدا سر تھالے چتے میں تخت بیٹھا اور ڈھول پہ واجدے شادیانے پہ واجدے جھوٹی فتح دے کہنے لگا اب ایک میرے ڈھول واجدے میں تخت بیٹھا تیرا باپ دا سر تھالچ میرے سامنے میں جت گیا امام زین العابدین چپ کر کے کھڑے دمشق دی جامع مسجد جمعہ دی اذان دی آواز آئی اشہد ان محمد رسول اللہ امام زین العابدین بیڑیاں چھنکا کے فرمان لگے اذان دین والے تینا محمد دی قسم ایتھے چپ کر جا وہ چپ کیتا تھے آپ یزید نو فرمان دنے اے اذان اچھ تیرے نانے دا نا ہے کہ ساڑھے نانے دا نا ہے کہنے لگا نانا تے تو ہڑا ہی ہے فرمایا پھر تو ہار گئے تے حسین جت گئی کہنے لگا کیویں فرمایا میرا باپ کو تیرے اس تخت واسطے لڑے فرمایا انہیں تیرے تخت تے بیٹھ کے کی کرنا جڑا محمد دے موڑیاں تے بیٹھ جاوے فرمایا میرا بابا تے کسے پتھر نو ٹھوکر مارے تخت بنا دے دے تے کہنے لگا پھر لڑیا کیوں فرمایا تو چاندہ سا ساڑھے نانے دی اذان بند ہو جائے تو چاندہ سا مسجد بند ہو جائے قرآن بند ہو جائے اسلام دا دروازہ بند ہو جائے فرمایا تیرا تے مقصد ہار گیا حسین دا مقصد جت گیا فرمایا او ویخ ساڑھے نانے دی اذان پہ ہون دیا تیرا تخت کل مٹ جانا ہی تے ڈھول شام ملے بند ہو جانے فرمایا آویخ تیرے نکارے بند ہو جانے ساڑھا نکارہ آج بھی پہ وجد آئی ساڑھا نکارہ کل بھی وجن آئی ساڑھا نکارہ قیامت تک وجدہ روے گا فرمایا جب تک کہ مسجد مینار جو اذان دی آواز آندھی روے گی تو ہاریا ہی روے گا تے حسین جتیا ہی روے گا جڑی اذان دی آواز آندھی ہے نا یہ صرف خدا دی نماز دا بلاوا ہی نہیں یہ اذان پہ دس دیئے کہ فتح دا نکارہ حسین دی فتح دا حسین جت گیا یہ اذان دا سری کہ یزید ہار گیا کیونکہ یزید دا مقصد ہار گیا حسین دا مقصد جت گیا یزید کل بھی مردہ باد سی آج بھی مردہ باد ہے حسین کل بھی زندہ باد سی حسین آج بھی زندہ باد ہے میری ملت نوجوانوں پھر ایک قافلہ جدو مڑ مدینے آیا نا یزید دے دربار چو وہ کیسا ویلا ہوئے گا جدو مدینے والے سیدہ زینب نے پوچھیا ہوئے گا حسین کتے ہیں امام زین العابدین نے پوچھیا ہوئے گا کتے شہزادہ علی اکبر سارے مدینے والے پار کھلو کے تے امام حسین دا انتظار پہ کر دے سن اس ویلے سیدہ ام سلمہ پردہ کر کے ام المومنین ایک ہاتھ وچ کربلا دی او مٹی والی شیشی پکڑی جڑی کملی والے دیتی سی تے ایک ہاتھ وچ سغرا دا دامن پکڑیا تے مدینے دے باہر کھلو کے تے حسین دی اوڈیکا پہ کر دی ساریاں رسول اللہ دیاں بیٹیاں آ کے نانی نو ملیاں تے ام سلمہ فرمایا میرا پتر حسین کتے ہیں اس ویلے سیدہ زینب نے کی جواب دیتے ہونگے اس ویلے امام زین العابدین نے آکھیا پھوپھی نانی اماں آؤ جا کے پہلے نانے نو سنا لئیے اور میں 1500 سال 1400 سال بعد واقعہ کربلا سناما تے لوگ چیخہ مار کے روک دنے تو جدو زین العابدین نے سنایا ہوئے گا وہ جنہیں اکھی بیکھیا لوگ کپڑے پھاڑ کے روپے نوجوانوں لوگ اندے کلیجے پھٹ جاندے سن امام زین العابدین ساری زندگی پھر مسکرا کے نہیں بیکھیا او مدینے دے باہر کلی پالی ساری زندگی امام زین العابدین اوتھے گزاری ایک او بھی ویلا آیا خلیفہ عبد الملک بن مروان نے امام زین العابدین نے ایک باری پھر بیڑیاں پائیاں تے آپ نو قیدی کیتا تے امام زین العابدین دا شاگرد امام زہری بھی قیدی سی انہیں عرض کی تھی حضور ہے کدے توڑیاں بیڑیاں منوں پہ جان تسی سید آدھے تے میں غلام اب بیڑیاں کدے میرے پیرا چندیاں سید ہو تسی کیوں کہتی ہو امام زین العابدین انج کر کے بیڑیاں بل بیکھیا تے بیڑیاں تے ہاتھ کڑیاں ٹوٹ کے زمین تے ڈگ پئیاں انہیں حیران ہو کے عرض کی تھی حضور اوتھے تے کربلا چ بیڑیاں پا کے تے ملک شام تک آگے سو اوتھے نہیں سن توڑیاں تے ہن کیوں توڑیاں سن زین العابدین فرمان لگے زہری ایتھے تیری میری گل ہو رہی ہے اوتھے اودی تے ساڈی گل ہو رہی سی
دروازہ کھڑکا امام زین العابدین دا پوچھے فرمایا کون؟ ایک آواز آئی حضور میں نے فلانی چیز چاہیے. آپ نے فرمایا آجا جو لینے لے جا. وہ لے کے ٹریا دروازے چ جا کے مڑ کے کہندا مینوں پہچانیا کون ہے؟ فرمایا پہچاننا کون ہے؟ کہنے لگا میں کون ہوں؟ فرمایا جدو کربلا چ میرے ابو دی لاش تے گھوڑے پہ دوڑ دے سن نا ایک گھوڑے تے تو بیٹھا سن تو یزید دا فوجی ہے تو میرے ابو دا قاتل ہے. وہ کہنے لگا تینوں پتہ ہے میں تیرے باپ دا قاتل ہاں پر میں اج تک تیرے دروازے جدوں آیا سونیا تو مینوں کدے خالی بھیجیا ہی نہیں رج رج کے دیندے ہو. سن کربلا والے دا آخری پیغام امام زین العابدین نے فرمایا کربلا چ اسی تیرے پراونے ساں مدینے تو ساڈا پراونا ہے جو تو اپنے وڈیاں تو سکھیا سی تو او کیتا سی جو اساں اپنے وڈیاں تو کیتا سی سکھیا سی وہی کری جا رہے ہیں. کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی آزادی کے حیات کا یہ سرمدی اصول چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کے نوک پر لیکن یزیدیوں کی اطاعت نہ کر قبول. اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے. آمین و آخر دعوانا الحمدللہ.